قضا ہور تھوڑے جے سالین دے جناب اللہ بچائے صابر صاحب دی فرمائش تے ناد دلو شاہ توجہ کرے سو قبلہ شاہ صاحب آپ دی نظر قضا ہور تھوڑے جے سالین دے اے قضا ہور تھوڑے جے سالین دے کیوں کہ جے دی زندگی تے آلین دے جے دی زندگی تے آلین دے اے قضا ہور تھوڑے جے سالین دے تیری کم تو تینوں مرنا نا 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 تیری کم تو تینوں مرنا ٹوکا گا میں آن جم جم کے تینوں نہ روکاں گا میں آن جم جم کے تینوں نہ روکاں گا میں کیوں کہ ماہی رشیا ماہی رشیا منا لین دے ماہی رشیا سئی آ گئے میں کو رخ تے دید ٹھکاون دے دی تانگ تنگیں دے گزرا ہے اور رج رج کے موج لہان دے پیر چماون دے جیندی زندگی آنوں تے آلن دے اے قضا ہور تھوڑے جے تیرے کم تو تینوں مرنا ٹوکا گا میں روکاں گا میں آن جم جم کے تینوں نہ روکاں گا میں کیوں کہ ماہی رسیا ماہی رسیا منا لین دے اے قضا ہور تھوڑے جے سالین دے اور سلطان صاحب عبد النظر شیخ سارے اشکان متواصل سبحان اللہ چھو سارے حضرات ہاتھ چاہتے ہیں کہ سبحان اللہ جنہیں کو حضور محبت ہے اچھے وانز اللہ کا سبحان اللہ آج انشاءاللہ میں تاکوں حضور دے یار دی گال بھی سنو ایسا تا سارے حضرات کیا کہہ لے سن سو اور سارے حضرات ایک واقع کو سبحان اللہ سلطانی صاحب چاندنی چاندنی کرن لئی آپ چندیاں
दे सजन आवणे कयावणे हाँ मैं कुसेगिया हार सिंगार करो मेरे अज दिलदार दी आमद है मेरे मैले बेस लहा छोड़ो मेरे अज मन ठार दी आमद है और क्या कि दिल आज हूँ गम खार दी आमद है मैं किस्मत ते ओ मेरे घर सरकार दी आमद है चांदनी कर लिया चनिया मेरी मैयत ते रब दे सजन आवना मेरी मैयत ते रब दे सजन आवना क्या क्यों राह विच अखियां बिछा लेन दे ओदी राह विच अखियां बिछा लेन दे